میں جری حدیث پاک پڑھی ابتدا دے اندر اللہ اللہ مجتمع قوم فی بیت من بیوت اللہ فرمایا کچھ لوگ اجتماع کر دل اللہ دے گھران دے اندر کٹھے ہون دن کیا ہون دن اے جمع ہونا بڑے پیغمبران دی سنتے اولیاء دی سنتے اماماں دی سنتے ولیاں دی سنتے پیران دی سنتے انہاں سارے پاک بازان دا طریقہ ہے تھے پیر امام قرآن کنو فیرت بے رب رحمان کنو تھے مالا مال ایمان کنو منظور ضرور حضور کنو قرآن والا تے جگ راضی رب راضی سب راضی راضی عربی سلطان دی سے قرآن نو پڑھ کر نیک عمل ہر نیک عمل دا مٹھنا پھل اتو بننا پاسی آدیا کل نزدیک دی سے تیری سڑی منزل بہو سخت سنیدہ روز حشر جتھے آدم بھی حیران دی سے یتلون کتاب اللہ جس دا گھر ہے اس دی تلاوت سن دل اس دا کلام سن دل اس دا قرآن سن دل اس دا بیان سن دل اس دی کتاب سن دل اس دا خطاب سن دل لا جواب سن دل بڑے دل ٹھنڈے کر دل یتلون کتاب اللہ ایک پڑھن والا اللہ دی کتاب نو پڑھ دیں پھر وہ کی کر دیں وَيَتَدَارَسُونَ بَيْنَهُمْ سن دے وین سنیں دے وین سکھ دے وین سکھیں دے وین پڑھ دے وین پڑھیں دے وین یہ نہیں کہ مولوی جی ایسا تینوں مٹا دیتا ہے ٹھیکا دیتا ہے تو پڑھی جا اساں کوئی اور کاروبار کرنا نہیں چھوٹے بھی وڈے بھی امیر بھی غریب بھی گورے بھی کالے بھی دیاتی بھی شہری بھی سارے مرد بھی عورتیں بھی جدو کٹھے ہون دل وَيَتَدَارَسُونَ بَيْنَهُمْ سکھ دے وین سکھیں دے وین سن دے وین سنیں دے وین پڑھ دے وین پڑھیں دے وین پھر ہوندہ کی اللہ کی میں پڑھ دن تے تر دن تے ٹھر دن تے کامیابی دے رستے تے چڑھ دن فرمایا ہاں ای میں چڑھ دن اللہ نزلت علیہم السکین انہاں تے تسکین نازل تھین دیئے وغشیتہم الرحمہ انہاں تے رحمت دی برکھاں برس دیئے وحفظہم الملائکہ اللہ دے فرشتے قطار در قطار ادھر ادھر کے آکے گھیرا کر لیندن کی کر دیں وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ اللہ اپنی جماعت دے اندر اللہ عرش برین دے بیٹھ کے فرماندہ ہے او میرے فرشتے تسی کہندے سی اس آدم نو نہ بنا ویکھو ویکھو میرے آدم نے حمدنی عبدی مجدنی عبدی میری حمد پڑھیے میری تا بزرگی بیان کی تھی